پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دی تاریخ ہجے سیاہ کارنامے نال لبریز ہے جنہاں دی تفصیل جان کے انسانیت دا سر شرم نال جھک جلتا ہے۔ بھارت وچ نہ صرف مسلمان، سکھ اور عیسائی بلکہ دلت برادری جنہاں کو اچھوت بھی آخدن برطانوی غلامی تھی خلاصی حاصل کرنا تھی بعد آج تکر اچھی ذات دے ہندوؤں دے ہاتھوں ظلم و جبر اور بربریت دے شکار ہیں۔ ہندوستان دی مظلوم دلت برادری اچھی ذات دے ہندوؤں دے ہاتھوں ہرج عزت، تذلیل و تحقیر، مار کٹائی، تشدد اور عصمت دری دا سامنا کر دے آ رہے ہیں۔ اگر ڈونگی نظر نال جائزہ کدا جولے دلت کڑیاں دنیا میں سب تھی زیادہ مجبور و محکوم ہیں۔ مودی دا ہندوستان دلت خواتین دے ریپستان وچ تبدیل ہو گیا ہے۔ انہاں دی آہ اور سسکیاں سننا والا کوئی نہیں۔ حال ہی وچ یو پی دے متھرا علاقے وچ جسم فروشی دے خلاف مزاحمت کرنا ہوتا ہے۔ دلت کڑیاں کو اغوا کیتا گیا اور انہاں دی چادر عصمت کو پامال کیتا گیا۔ ماہرین دا آخنا ہے کہ بھارت وچ دلت کڑیاں سب تھی زیادہ جنسی استحصال دا شکار ہیں، کیونکہ اچھی ذات دے ہندو سمجھتے ہیں کہ انہاں کو نیوی ذات دے نال عصمت دری دا حق ہے۔ سب تھی بڑی ستم ظریفی یہ ہے کہ اچھی ذات دے ہندوؤں دی طرفوں عصمت دری تھی بعد دلت کڑیاں پیراں تے خوف نال رپورٹ ہی درج نہیں کرواندیاں۔ اگر کسے سن شکایت درج بھی کروا دیتی تو اس کو واپس کرنا دی دھمکیاں دیتی جلدیاں۔ بھارت وہ ملک ہے جتھے ہر دوے تیڑے دلت کڑیاں دے خلاف ظلم دی خبراں موصول ہوندیاں۔ ہندوستان وچ روزانہ اوسطاً 3 دلت کڑیاں دی عصمت دری کی تھی جلدی ہے اور 2 کڑیاں کو قتل کیتا جلدا ہے۔ دلت کڑیاں دے نال درندگی دے ان واقعات کو مودی پولیس اور میڈیا اکثر نظر انداز کر دے ہیں۔ دلت بھارت دا ایک پسماندہ قبیلہ ہے جنہاں کو ذات پات دی درجہ بندی وچ سب تھی نیویں درجے تے رکھے گیا ہے۔ ہندوستان دا دارالحکومت دہلی اس ویلے دنیا وچ ریپستان دے نام نال مشہور ہے۔ ضرورت اس امر دی ہے کہ انصاف پسند دنیا بھارت وچ نیویں ذات دی جان، مال، عزت و آبرو کو بچانے وچ اپنا کردار ادا کرے۔